آخری لمحے ہاں پہ بس ساما ٹوٹن والی ہاں اکھا بند کرن والی ہاں روح جس جس میں تو نکلن والی ہے ان دو صحابیاں نے روتے ہوئے ایکو جملہ لایا ہے دس تے صحیح نبی دا غواسا ترے دی دا پیاسا سر تے راضی ہے یا کوئی نہ حسین قیدی رضا نبی دی رضا ہے نبی دی رضا خدا دی رضا ہے حضرت امام علی مقام نے پتھر دے چمیا ہے بوسہ دیتا ہے فرمایا کہ حسین تو تے راضی ہے بس یہ جملہ سن رہا اللہ دے حضور مطمئن ہو کے ان دے روح پہنچ گیا ہے ان دے روح کیا پہنچیا ہے عرش تے فرشتے بھی سلامیاں پیش کرتے بھی ہیں آپ کے پھر غیب کو آواز آتی ہے اللہ اکبر انچی ہاتھ پہ غیب کو آواز آتی ہے اے حضرت انسان اے نفس مطمئن آؤ اللہ دے حضور پیش ہو ونو اللہ تبارک و تعالیٰ دے نیک بندیاں دے شامل ہو ونو اور نیک بندیاں دے اللہ رب دے جنت دے داخل ہو ونو اے ہن ایسے خوش نصیب باب و رات صادق مطلوب جو اہل بیت رسول صلی اللہ علیہ وسلم دی محبت دے عوض دے وچ شہید ہوئے ہیں زمانہ اج وی انہاں دے روحاں نوں خراج پیش کرتا ہے منو ملک عراق دے اندر شہر کربلا دے وچ جیڑا وی زیارت کرن والا جا کے اللہ کو اکبر زاری کرن والا حاج اتھے جا کے بیٹھا ہے پہلا سلام حسین پاک دی بارگاہ پیش کرتا ہے دوجا پاک دوجا سلام حبیب دی بارگاہ پیش کرتا ہے پہلا سلام حسین پاک دی بارگاہ پیش ہوتا ہے دوسرا سلام حبیب بن مظاہر دی بارگاہ پیش ہوتا ہے روزے دے سامنے قدمہ دے پاس ستا پیا ہے تو جہاں وفا کیتی ہے انہاں دے روزے بن گئے انہاں دے اوتے اللہ اکبر زمانہ سلام پیش کرتا ہے تے جہاں بے وفائی کیتی ہے دمشق دے گٹر دے وچ انہاں دا مقبرہ بن گیا ہے لوگ انہاں دے اوتے لان پیش کرتے ہیں آؤ جملہ سماعت فرماؤ آؤ جملہ سماعت فرماؤ اس بدبخت نے ایک بدبخت نے جہاں نا چامڑ دے نال بھی زبان پلید تھی وہندی ہے توجہ ہے آپ احباب دے اس مسئلے دے اندر اے بھائی غیرت دا مسئلہ ہے اساں جب بھی کسے دے مناقب و تعریف و اوصاف بیان کرتے ہیں اللہ اکبر اساں پھر غوخہ نہیں کردے سنو جملہ اس بدبخت نے یہ سوچا انہاں دا نامہ مٹ ویسی انہاں دا تعارف ختم ہو ویسی انہاں دا سلسلہ اولاد ختم ہو ویسی وہ یہ سوچا وہ بدبخت نو کیا پتا یہ طرح دے ایسے پیارے ہن پہ اللہ نے انہوں کیا مقام عطا فرمایا حسین دے نام نو مٹامن والے دا نامہ مٹ گیا حسب مٹ گیا نصب مٹ گیا دنیا دے کوئی تو انہوں یزیدی نصب والا کوئی نہ مل سی آؤ جانا نامہ وہ مٹیندہ ہے سنو اللہ نے انہوں عزت کے عطا فرمائی سنہ دوتے بھی حسین پاک دی حکومت ہے دلہ دوتے بھی حسین پاک دی حکومت ہے حسین پاک دی سنہ دوتے بھی حکومت ہے دلہ دوتے بھی حکومت ہے تو اللہ تبارک و تعالیٰ انہا پاکان دی سانو محبت عطا فرمائے قریب جلس رہے توڑی ہی برادری دے ہاں انتظار جو ہو سکتا دل چاہتا تھا کہ میں مزید پڑھ دے رہا ہوں پاکان ذکر کر دے رہا ہوں منو یقین دینا کہ سارے انگاہیں بغیر تیاری دینا تو میں سوگے دہ بیٹھا میں نے پتا کہ لفظ کی تمہاں دے پائے ہیں کی میں جناب میں بیان کرتا بھی ہاں بس جگڑ بھی ارادہ کیتے ہیں نا پاکان دی تعریف کا لفظ خود بخود نوکر من کے زبان دے آوے دے ہیں اللہ تبارک و تعالیٰ میں سرکار دی محبت دے اندر سانو زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے